حضرت اتنے اعتراض کر دیں میں انہوں جواب دینا ضروری سمجھنا او جی انہاں دو صحابہ نو انہاں قتل کیتا بے گناہ مرا دیتے معاویہ نے ایک عامر بن حمق ایک حجر بن عدی عامر بن حمق حجر بن عدی دونوں انہوں نے قتل کرا دیتا بے گناہ بندے مرام او دا جواب انہیں ہے کہ دوستو انہاں اعتراضاں وچ حقیقت چھپا کے سجے کھبیوں کٹ کٹا کے تے پھر لوکاں نو پیش کیتے جاندے نے اگر حقیقت ساری سنائی جاوے تے اعتراض اٹھدا ہی نہیں اے میرے لفظاں تے ہن غور ہوئے بہت بڑا جواب دین لگا تے بہت بڑے اعتراض دا دین لگا توجہ ہے اے جڑا ہون مولی چنجو یہ حضرت چنجو فیصلہ آبادی سرکار جڑے نا انہاں جو کچھ لکھیا ہے یہ سارا کچھ وہ وچ لکھیا ہے جدے میں رد کر رہا جواب دے رہا وہ بھی وہ جھوٹ دی کہندا جی انہاں صحابی رسول نو قتل کرا دیتا محض اس واسطے کہ انہاں دا حاکم نائب سی زیاد نو صرف حضرت حجر بن عدی نے نہ کہہ دیتا یار نماز دا وقت ہو گیا نماز پڑھا تو تقریر نو لگا جو تقریر نہیں مک دی تیری بس اینے جرم پیچھوں نو مار دیتا ہے حالانکہ اس چنجو دی خباست ویکھو اے میرے سامنے علی صحابہ پئی حافظ ابن حجر اسقلانی دی معرفت صحابہ دوتے اس دے اندر صاف وضاحت نال لکھے ہے کہ حضرت حجر بن عدی نے کیڑا کام کیتا سی پہلے تے نمبر تے کہ انہاں وضاحت کیتی ہے کہ دو بندے نے جنہاں نے حجر بن عدی نو صحابی لکھیا ہے وہ بھی ایک طبقات ابن سعد والے انہاں نے طبقات ابن سعد طبقات الکبریٰ انہاں نے خود ایک جگہ دے تابعی لکھیا ہے ایک جگہ دے صحابی لکھیا ہے جی میں لگتا ہے خیال بدل گیا ہے دوسرے مصعب زبیری نے باقی امام بخاری ابو حاتم رازی خلیفہ بن خیاط معرفت صحابہ دے کتاباں لکھن والیاں انہاں صاف آکھیا تابعی سن صحابی نہیں سنے حجر بن عدی صحابی نہیں سن ہن صحابی نہیں تے تاویں رولا مکا جے تابعی نہیں تے رولا مک گیا تے جے صحابی ہیں تے پھر جواب کیا بھئی اللہ دے بندیو انہاں خود وچ لکھی یہ گل کہ حضرت حجر بن عدی جڑے نا انہاں نے تے انہاں دے ساتھیاں نے زیاد جڑے کہ امیر سن حضرت معاویہ دی طرفوں عراق دے انہاں دوتے پتھر مارے جمعے دے دوران بھئی تقریر اچ وقت اتے بھی ہو جاندہ ہوندہ ہے جی جمعہ پڑھا دیاں وقت اتے بھی ہو جاندہ ہے کوئی وڈی گل تے نہیں ہوندی ہے جی یا تے تھڈوں اثر دا وقت آؤندا ہوئے قضا ہوندی ہوئے تے پھر ہے جی وقت اتے ہو گیا تے انہاں نے وچوں آواز دیتی تے نال پتھر کڈ مارے انہاں دے حاکم نو انہاں بھی تے نال چاند ہوراں نے بھی انج دے کام جیسلے ہوئے تے پھر انہاں شکایت لکھی حضرت معاویہ نو کہ اے کام اس طرح کر رہے نے اے دے نال پھر نویں جنگ تے نواں فساد کھڑا ہو جانا ہے قتل و غارت دا حالے ہونے بند ہوئی ہے تے پھر حضرت معاویہ نے فرمایا سی میرے اڑ بھیج دے انہوں یہ پھر 12 بندیاں دی جماعت اتھے بھیجی گئی 6 نو حضرت معاویہ نے مشاورت تو بعد قتل کیتا 6 نو چھڑ دیتا ہون ذرا توجہ فرمانا حضرت معاویہ دا او قتل او شریعت رسول دے اجتہاد نالے
وہ ظلم نال نہیں. ہن اے دا جواب دین لگا اگر ایویں دے اعتراض تے آنا ہے تے پھر بخاری دے وچوں ناچیز وکھاوندا ہے کہ حضرت معاویہ نے مولا علی مشکل کشا دے دور خلافت دے وچ کچھ بندے بھیجے جنہاں وچ ایک شخص حضرت عبداللہ بن عامر بن حضرمی کی نام ہے اے فتح الباری شرح بخاری دے وچوں پیار کرنا. حضرت عبداللہ بن عامر بن حضرمی انہاں نو بھیجیا 70 یا 40 بندے دے کے کہ بصرے دے لوکاں نو اپنے نال رلاؤ. حضرت معاویہ اس وقت خلاف سن. توجہ ذرا حضرت عثمان والے مسئلے وچ انہاں جسلے بھیجیا تے ایتھے ہن گل ذرا توجہ نال سمجھنا. ایتھے پہلا مولا علی دی طرفوں حضرت زیاد حاکم سن. کون؟ جنہاں دا پتر ابن زیاد ہے. گل سمجھنا جنہاں دا ابن زیاد پتر ہے. او عبید اللہ بن زیاد جن نے امام علی مقام دی شہادت آڑا سانیہ کرایا ہے. او عبید اللہ بن زیاد جڑا ہے نا یہ حضرت زیاد دا پتر ہے. ہن ذرا غور نال سمجھیے تھے کئی بندے جناب بے احتیاطے یا بد نسلے بکواس کر جان گے. زیاد حرام دا سی ابن زیاد حرامی دا پتر سی تاں کر کے انج کیتا. او کنجرا اے سوچ اے ہوئی حضرت زیاد مولا علی مشکل کشا دی طرفوں عراق دے حاکم تے نائب رہنے علی دے. ہن جے حرامیاں نے تے پھر 10 علی نے حرامیاں نو حاکم بنایا. پھٹے منہ اے ہو جائے گشتیاں دا یہ منہ اے ہو جائے حرامیاں دا. او کنجرو کچھ تے سوچو. عبداللہ بن سبا دی نسل ایویں انی وہ ابن زیاد نو آنکھ جو مرضی آنا والد نو آنکھنا تے وہ تے اعتراض سیدھا مولا علی تے جانا ہے. اور مولا علی دی طرفوں اس لئے مقرر سن بصرہ دے اتے بصرہ تو انہاں فارغ کرا کے انہاں دی تھاں تے ایک ہور بندہ بھیجیا مولا علی نے. اعین بن دبیعہ مجاشعی اعین بن دبیعہ مجاشعی کو بھیجا مولا علی نے. وہ بھی ابن الحضرمی دے مقابلے وچ ناکام ہوئے. انہاں نو واپس بلا لیا مولا علی نے تے آپ نے پھر حضرت توجہ جاریہ بن قدامہ صحابی نو بصرے دا نائب مقرر فرمایا. وہ انہیں غصے تے جلال چاہے کہ حضرت معاویہ والے 40 یا 70 بندے جی میں کتابیں لکھے ہے 40 یا 70 بندے جڑے آئے سن نا وہ ایک گھرج بیٹھے سن. جاریہ بن قدامہ مولا علی دی طرفوں جڑے آئے انہاں ایک منیوں اگ لائی 70 یا 40 سارے ہی ساڑ کے رکھ دیتے. مسلمانہ تو خود سمجھدار ہیں ادھر 2 قتل ہون ادھر 70 تے 40 تھڈو مولا علی نے اگ چ سڑا دیتے نے. ایتھے اگ چ شاہ علی سڑائے نے انہاں دا نام کوئی نہیں. تے حضرت معاویہ نے 2 مرائے نے تے ہر تھان تے بھوکیا جا رہا ہے. خیر ہن جیڑا جواب ایتھے دینا پینا ہے اوتھے وہی دینا پینا ہے. آکھنا پینا ہے مولا علی سمجھدے سن میرا حق کیویں بندا ہے تے پھر آکھنا پینا ہے معاویہ ایہی سمجھدے سن میرا حق کیویں بندا ہے. گل جویں او مجتہد جویں او مجتہد.
وہ چشتی جڑی یہ گل سنائی بھی 40 یا 70 بندہ مولا علی نے سڑا دتا آگ جیوندا ہے کتھے؟ یہ بخاری ہے یہ کتھے آ؟ حضرت حجر بن عدی دا بخاری کوئی نہیں، عمر بن حمق دا بخاری کوئی نہیں، اے بخاری کھڑا ہے کتاب الفتن، کتاب باب قول النبی صلی اللہ علیہ وسلم لا ترجعوا بعدی کفارا یضرب بعضکم رقاب بعض، حدیث نمبر 70-78 کنا نمبر ہے؟ اے لفظ سنو، فلما کان یوم حرق ابن الحضرمی حین حرقہ جاریۃ ابن قدامہ، جب جاریہ بن قدامہ نے ابن الحضرمی کو جلایا، اتھے جلانا ہے وہ بھی 70 بندے دا، اتھے مارنا ہے وہ بھی 2 بندیاں دا، انہوں اعتراض بنا کے اگے رکھ لینا انہوں بول جانا خیر ہے، وہ بول دے نہیں ہوئے۔ اگر کوئی آکھے تے مولا علی نے تو انہوں کنجرہ تینوں میراسی ہو لگا ہے، انی دیا پترا تینوں پتہ نہیں ہو کون ہے؟ جے اینا دے گھر نبی دی شہزادی ہے تے نبی دے گھر انہاں دی ہمشیر ہے۔ تاں کر کے ساڑھے امامہ فرمایا ہوئے انہاں جھگڑیاں نو چھیڑو ہی نہ، ہن کریے کی کنجر لوگ ہی ایڈے حرامی بن گئے نے، وہ جگہ جگہ تے چھیڑ کے بہ جاندے نے، مڑ سانوں تے چھتر پھیرنا پیندا ہے۔ وہ میری گل نہیں سمجھے نے، ورنہ قطعاً اساں ہو جیاں گلاں نہیں چھیڑنا جائز سمجھتے لوکاں دے اگے، لوڑ ہی کوئی نہیں سمجھ لگی؟ مسلماناں دا عقیدہ ہے حضور دے صحابہ پاک نے، گل مک گئی۔ وہ بول دے نہیں جے باقی رہی اچھی نیویں وہ ہوندی رہندی، ہو سکیا اچھی نیویں سجنا کولو سوارا ہو جاندی، ذاتی ویر کما دے نہیں سچی پریت جنا دی۔ اللہ پکا میرے بتا لو، آخر یہ گل پوری کر دیا کہ عامر بن حمق انہاں نو جڑا حضرت معاویہ نے شہید کرایا سی، ہاں جی وہ اس واسطے کرایا سی کہ کتابیں لکھیا الاصابہ وچ بھی طبقات ابن سعد چی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے شہید کران کوئی گل کر بیٹھے سن، کوئی گل کر بیٹھے سن تے حضرت معاویہ اس وجہ نال کہ اے وچ ملوث شمار ہوندا ہے، حقیقت ملوث ہونا ہے سی کہ نہیں سی، لیکن انہاں تے الزام ضرور ملوث ہون دا، اگرچہ قتل دے وچ نہیں لیکن گل بات دے وچ کسی جگہ تے عامر بن حمق آئے نے، تو حضرت معاویہ تاں انہاں نو شہید کرایا ہے، قتل کرایا ہے، اور ایتھوں اے بھی جواب ہو گیا جڑے کہندے نے کہ جی حضرت معاویہ مولا علی دے مقابلے چ حضرت عثمان دے قاتلاں دے خلاف آئے سن تے پھر قاتلاں نو قتل بھی کیتا ہے انہاں نو کیتا ہے، یعنی بھاویں انہاں دے تے الزام صحیح ہے یا نہیں، لیکن حضرت معاویہ دی طرفوں قتل اس الزام دی بنیاد تے ہے، اگر ایک دا ایک قتل حضرت معاویہ دی طرفوں اس بنیاد دے اتے ثابت ہوندہ ہے تو پھر سمجھ لو باقی قتل بھی اس بنیاد دے اتے ہوئے نے، حضرت معاویہ چھاڑ نہیں سی دیتا ہوں، ہاں جی جتھے جتھے کوئی ہتھی چڑھیا ہے حضرت عثمان دا قاتل
انہوں آپ نے قتل کرایا ہے۔ اگر کوئی الزام کسی طرح ملوث آیا ہے تو تاں بھی انہاں قتل کرایا ہے، یہ کتابی طور تے ثابت ہوندا ہے۔ لہذا یہ سمجھنا کہ حضرت معاویہ نے حکومت دی پئی سی، پھٹے منہ ہو جیاں گلاں آ گئی جو سمجھ میں